رک گیا اس وجہ تو رک گیا جو ہر بندے نے میری گل دی سمجھ آ جاوے تسا سیدی وے ہن میرا سوال تواڈے اُتے بندا ہے میں منبر تے کھڑا دا ڈٹھا چاند اکبر دی شادی دا امتی نہیں مینوں سید جواب دیو کیا ہے شادی دا ہائی عالم عباس شادی دا نائی ڈٹھا موت نے چہرہ وہ اکبر دا آیا یاد شباب نبی دا وہ جھڑیا ریت گرم دے سرمایا شبیر دی کول زندے ہائے میں صدقے ونیا بابا جیڑی لائن میں ہون پڑھن لگا اے او لائن ہے جس لائن پڑھن نال بھٹی صاحب کفن پایا بھٹی صاحب نو آکھیاں نے شہادت علی اکبر سنا اس ایہ لائن پڑھی آئی تے زندگی مک گئی اے بعد میں بڑا اوکھا گولے اے بھٹی مرحوم پڑھ دا ہوندا بھائی عالم عباس اے حالات اکبر دی اے پیو دا زانوے اے پتر دی لاش لایا قرآن میرے سر دے رکھ نبی دے دے بیان جلے پیو پتر بیٹھا دائی کر ہاتھ ہک پاسے او مینوے کھڑ دے کتے لگئے بھال برچھی دا وہ یرمان ایوے نہیں ترس کیتا تیرے قاتل مسئلہ صدقے ونیا بابا بس ختم میرے تراضی راسو چاچا ناراض نہیں ہونا میں ڈھیر پڑ گیا اے میں ہاتھ بندی کھڑا میں نے بڑا ارمان لگتا ہائے سید میں نے آدھا کئی ابال کرنے تائیں کوئی شام وجھنا ہے لایا قرآن میرے سر دے رکھ نبی دے دے بیان جل پیو پتر بیٹا دائی کرا دے ایک بازے میں نوے کھڑ دے کتے لگئے پھال برچھی دا وہ یرمان ایوے نہیں ترس کیتا تیرے قاتل مسئلہ نوکری دے متوالی نہ پڑھا چھوڑنے وائی تھائی میرا حق کی بندائی عالم عباس تُسا میرے چھوٹے بھرائی وے زبان کلامچ مولا اثر پاوی میں نو بڑا ارمان لگ دے بڑا جڑا پہلے وقت آئی او ڈاڈا سونا وقت آئی بڑی بڑی ازاداری ہو دی آئی خلوص نیت نال لوگ رو دے میں چھوٹا جیو دام عالم عباس انہیں بادم جیوے بچہ بیٹھا منبر تے آکے میں ڈٹھا کوئی ذاکر یا کھیا چاہا اکبر ساری رات مخلوق گلی اجرا دی آئی پتہ نہیں کیا جا زمان آگیا میں برچی پڑی ہے کہ نوجوان میرے تر مود دے تو جو میرے مود دے دیا تینو نسا جائے کٹی ہے انہوں پیارا کتنا الحمدللہ آتے نو آج دسا جا جائے کٹھی ہے ان پیارا کتنا آئی چاچا جی توڑی چٹی ڈاڑی دی قسم ہے دوجی دفعہ جدہ میں زواری تگیاں فجر دا ٹائم آئی تے میں مولا حسین دی زری نال بیٹھا ہاں اٹھائی میں کو موجدہ دکھائے آنکھیں تا موجدہ سنا مچا ایو موجدہ ہائی پیو پتران دی الفت دا وہ میں دکھا ہے عجب کرینا وہ معلوم تھی دائے عجا چمدہ بیٹھا شاہ پتر دا زخمی
گئی تھی